السلام علیکم دوستو، کی حال اے؟ امید کرنا سارے ودھیا ہون گے۔ تے اج دی نویں تے مزیدار ویڈیو شروع کرنے آں۔ تے تہانوں پتہ 3-4 دن ہو گئے میں ولاگ نہیں پا رہیا، کیونکہ تھوڑا جیہا بزی ساں تے کنکاں کنکاں بھرنے ساں، ایس کر کے تھوڑا جیہا بزی ساں۔ تے اج جیہڑا نا نھیرا ہو گیا پٹھیاں توں، تے میں آکھیا پٹھے وڈھ لئیے۔ جیویں تسی ویکھ سکدے او پٹھے نیں، آہ وچ پتہ نہیں کیہڑی شے پائی اے، سرھوں نہیں، ایہہ کرنولا وا۔ ایہدی نا مہک جیہی آؤندی اے سرھوں ورگی وچوں، جیویں کھال جیویں پیسدی ہوندی ونڈے دی۔ تے اسی اج دو کیریاں نوں ہتھ لایا، باقی سارے پٹھے وڈھے گئے سن۔ تے میں کہیا پٹھے وڈھ لئیے، نال تہانوں وی وکھا دئیے۔ تے علی آ جیہڑا نا ویڈیو بنا رہیا، تے میں ایہنوں کہیا، میں کہیا توں میرا نا تھوڑا ولاگ بنا تے میں وڈھ لاں پٹھے۔ تے باقی دی اپڈیٹ تہانوں نال نال دینے آں۔ شام پے گئی سی تے اوہ ویکھ لو سورج جیہڑا نا ڈب گیا۔ علی وکھا، ایہہ ویکھو سورج جیہڑا ڈب گیا تے ماشاءاللہ بڑا ہی پیارا نظارہ آن ڈیا سی۔ تے میں نا اج لے کے آیا سی ونڈا، ونڈا لیاندا تے فیر ونڈا لیا لیو کے روٹی پانی کھادا تے ہن اسی ویہلے ہوئے، میں کہیا پٹھے دوا دوا وڈھ لئیے۔ تے فی الحال وڈھنے پٹھے، فیر تہانوں وکھانے آں، اوکے۔ اچھا جی دوستو، پٹھے وڈھ لئے سی، اینی کو جگہ وڈھی تھوڑی جیہی، تے مغرب دی اذان ہو گئی اے تے میں کہیا تے پٹھے لے جائیے ہن۔ مگری اک پا لئی سی تے علی نوں میں کہن ڈیا چکا، تے علی میری ویڈیو بنان لگ پیا، تے کہندا میں تیری ویڈیو بنا لواں۔ میں چلو اج دا ولاگ کوئی نہیں بنیا ہویا، اذان ہون لگ پئی مغرب دی۔ ہے نیپئر کماد کھلوتا نا، کچھ ایہہ وڈھنا، انشاءاللہ تعالیٰ ہنے آ کے وڈھنے آں۔ تے کچھ وڈھنا کماد۔ تے علی کہندا مینوں پلی چک کے وکھا، چک کے وکھاواں؟ وکھا چک کے۔ زور تے میرے چ بتھیرا وا۔ ہاں، چک، چک۔ چک۔ چک لے، چک لے۔ آخر دودھ پیتے آ، کہ ایویں گل نہیں ہیگی۔ چلو جی، داتریاں دی پھڑ لے گا۔ تے علی داتریاں پھڑن ڈیا۔ تے ٹر پینے ہن گھر۔ پلی گھر رکھ کے نا پٹھے تے آ کے نیپئر وڈھنے۔ میں تہانوں ایہہ وکھانے آں، ویکھ لو پٹھے کڈے کڈے کو اے۔ چھوٹے چھوٹے پٹھے آ۔ اسی ہن اتھے وڈھن لگ پئے آں۔ ٹائم نال اج وڈھے کونی، شکر اے پاپا گھر نہیں ہیگا، نہیں تے سانوں گالاں اینیاں پیندیاں جیہڑا کوئی حساب نہیں۔ تے ماشاءاللہ ہن کماد وی ویکھ لو، اسی اوتھوں وڈھنا، اوہ ٹک نظر آ رہیا سانوں۔ اوہ اتھوں کماد اسی وڈھنا، تے علی تریا جا رہیا۔ تے مغرب دی اذان ہو گئی، نالے پڑھدے آں نماز۔ آ نیپئر کماد وڈھ گئے، تے نالے جیہڑا نا گائیاں چونے آں، گائیاں چو کے تے فیر اوہناں نوں اندر بنھنا ٹائم نال پٹھے پا کے۔ ہاں، اسی وڈھیا لوسن، ایہہ نظر آ رہیا ہوئے گا۔ تے لوسن وڈھ لیا ہن، ایہہ پھٹن ڈیا۔ تے آہ جگہ جیہڑی اے نا، اسی ایہہ وی بھر لئی اے۔ تے باقی جیہڑا شام پے گئی اے، گھر پلی دا سٹ کے تے میں آنا، نیپئر وڈھ کے تہانوں وکھانے آں، اوکے؟ اوکے۔ چلو جی، آہ جیہڑے پٹھے جیہڑے نا، ایہہ پئے نیں۔ صبح کتریا سی کماد تے نیپئر تے سرھوں تے شٹیلا۔ ہن توری پان لگ پئے آں، ویکھو پرالی جیہڑی ختم ہو گئی، توری پان لگ پئے آں۔ تے باقی جیہڑا پراں ایتھوں۔ تے خرگوشاں نوں پٹھے کوئی نہیں تے دوپہرے پائے، میں کہیا خرگوشاں نوں پہلے پٹھے پا لئیے، فیر لین جانے آں۔ Let's go. Okay. داتری پھڑ لے، چلیے۔ داتری؟ داتری میرے لیے ہے۔ اچھا جی، خرگوش تیار رکھے ہوئے آ، ایہناں نوں پائی دے تن ٹائم پٹھے۔ تے اتے لکڑاں رکھیاں، بلی کھا جاندی سی۔ تے ایہہ ویکھو، ماشاءاللہ، کھان لگ پئے نیں۔ کہندے سانوں وی کھانا پا تا اج پنجابی منڈے نے۔ اپر نوں توری لگ گئی میرے۔ اچھا، ہن چلے آں نیپئر کماد وڈھن، تے بعد چ گائیاں چونیاں، ہاں اسی اندر بنھے ہوئے آ ڈنگر۔ تے اوہ کتا کھلا، اوہ سامنے نظر آ رہیا۔ چل، آ جا، ایہنوں بس کر۔ ایہنوں کھایا ہی نہیں۔ اچھا جی، ماشاءاللہ چند وی نکل آیا۔ کیہڑا مہینہ چلن ڈیا؟ ہیں؟ مہینہ 12واں۔ ہاں، 12واں مہینہ چلن ڈیا تے ماشاءاللہ چند وی نکل آیا۔ چند دی 2 تریک اے تے اسی وڈھن آئے آں نھیرے نھیرے چ اج کماد۔ تے ایہہ بابا جی، اسی کہیا کہ پٹھے ہن شارٹ اے نا، تے ایس کر کے ایہنوں وڈھی دا۔ ایہہ دو دو تن تن ٹوٹے کری دے، ویکھو تسی کیویں چھایا پیا، ایہہ وی چھایا پیا ساڈے۔ بس چھانا نہیں، انج کر کے نا تے وڈھ وڈھ کے تے پلی چ رکھ لئی دا تے بعد چ لائی دا۔ بابا جی، اج ابا کونی اے تے گالاں نہیں، بچ گئے آں اج اسی۔ جے ابا ہوندا تے گالاں پے جانیاں سی، نھیرا ہو گیا۔ تے باقی ایہہ کہ فٹافٹ وڈھ لیا اسی باجرا، کیونکہ سارا کم جیہڑا نا مینوں کرنا پیندا گھر دا جنا وی، ایس کر کے میرا ٹائم نہیں لگدا۔ اج اللہ لو علی آ گیا ٹائم نال، تے میں آکھیا علی توں ویڈیو بنا تے میں پورا جیہڑا نا کم کر لواں۔ تے علی بھائی میری بنا رہیا ویڈیو، علی دی مہربانی اے۔ تے تسی وی مینوں سپورٹ کرنا لازمی۔ میں تے کہنے بھل گیا، جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے نوں سبسکرائب کر لین دوا دو، اوہ سبسکرائب کرنا نہ بھلن، اوکے۔ تے باقی ایہدے نال نال تہانوں اپڈیٹ دینے، اوکے۔ پٹھے وڈھ کے نا باجرا تہانوں ملدے آں، واہوا چر لگ جانی اینوں، اوکے۔ ٹھیک اے، تسیں چر کرو اپنا کم تے فیر بعد چ مینوں آ کے ویکھ لیو۔ چلو جی، پٹھے لئے نیں اسیں، باجرا وڈھ تے پلی چ پا لیا تے میں کہیا چلیے لے کے، کیونکہ گائیاں اے چون والیاں نیں تے کماد جیہڑا صبح صبح میں لے کے جاواں گا اٹھ کے۔ تے فی الحال آہ اینا کو اسیں وڈھی دا اے، ایہناں وچ پٹھیاں چ ہرے چ ہٹا دئی دا نا تے فیر تھوڑا ہرا زیادہ ہو جاندا تے کھا کھو لیندے نیں ڈنگر، کیونکہ ہن اینوں ہور کجھ تے کرنا نہیں ہیگا تے ایہدا نا جیہڑا ہن اسیں کہیا ڈنگراں نوں پا لئیے، تھوڑا جیہا بی رکھ لاں گے جیہڑا تے لاواں گے۔ تے باقی ایہہ اے کہ ہن ویڈیو اینڈ کردے آں، واہوا لمی ہو گئی تے اینوں چک گھر لے کے جاندے آں۔ تے ایتھے ویڈیو تے کردے آں اینڈ۔ تے امید کرنا تہانوں اج دی ویڈیو چنگی لگی ہووے گی۔ جے چنگی میری ویڈیو لگی تے میرے چینل پنجابی منڈے نوں سبسکرائب کرنا نہیں بھلنا، دعا یاد رکھیو۔ تے ایہہ آ کہ آؤن والی میری ویڈیو جیہڑی نا، ویڈیو آؤن والی دا میرا انتظار کرنا، اوکے۔ تے فی الحال لے کے جاندے آں جی گھر، چک کے ویکھنے چکیا جاندا کہ نہیں چکیا جاندا، تے نہیں تے فیر علی نوں نال لاواں گے۔ پہلوں علی توں بغیر چک کے ویکھنے، شاید چکیا جاوے۔ تے زمینداراں دے بال آں تے اینے اسیں نکھٹو نہیں ہیگے۔ تے چک کے ویکھنے آں بابا جی۔ اوکے۔ ہے تے ویسے شیر ای آ۔ تے بھائی ایتھے اسیں ویڈیو دا کرنے اینڈ۔ تے جے تہانوں ویڈیو بڑی چنگی لگی تے چینل نوں ضرور سبسکرائب کرنا۔ دعا یاد رکھیو اپنے پنجابی منڈے آلے نوں۔ تے اوکے، اللہ حافظ۔